مگر ساری بدقسمتی جہڑیاں چیزاں بالکل انہاں کوئی اختلاف نہیں سی، کوئی جھگڑا نہیں سی، مسلمانوں کی قسمت ماڑی، انہاں دی بربادی آ گئی، یہ جی بعض لوگوں نے رفڑ پا دی کہ رسول کریم علیہ السلام دی کو بیٹی سی حضرت فاطمہ رضی اللہ، ایک عقیدہ بن گیا اسی شیعہ اسیاں نے کوئی بیٹی ہے، یہ دوجے مسلمانوں کے 4 بیٹیاں، ایک مناظرے ہوندے تے مسئلے ہوندے، دسو یہ سوائے دے سر پٹے آدمی بھائی ساری شیعہ سنی کتاباں پڑھیاں بے رسول اللہ علیہ السلام دی 4 بیٹیاں، یہی مسئلہ بن مناظرے ہوندے جھوٹتے ہی بحث کری جاندے بنے۔ ایک میں اپنی بات پہ آنا مگر پہلا تھوڑا جہا حوالہ پڑھ دیا کیونکہ میں صرف رسول کریم علیہ السلام دی بیٹیاں اس پاروں پہ وہ بڑیاں جان دے ادھروں گل تو جوڑ دیتی حضور دیاں 4 ہیں تے چماں دا اج تھوڑا تھوڑا حال سناونا مگر پہلا پڑھنا میرے ہاتھ تنقیح المقال فی علم الرجال علامہ الجلیل امام کانی قدس سر اے راوی پرخے ہے جویں ساڈے عالماں نے پرخے اے شیعہ عالم 3 جلداں تے کتاب ہے تنقیح المقال، یہ جا گئی ہے فی فصل النساء عورتوں کا بیان، یہ سمجھو 73 صفحے تے اس فصل کلثوم بنت رسول اللہ نبی علیہ السلام کی بچی کلثوم، جی تو میں نا بے روئیے نہ یہ مناظرے انہاں گلاں تے جڑا ایک رائی بھی سچ نہیں ہوتی اس کی بھی بحث کرنی، رسالے لکھی جاندے 4 بچیاں کلثوم، اصل نا یہ آمنہ، یہ ذکر بھی بہت تھوڑی کتاب آمنہ یاد کرنا، کلثوم اصل نا آمنہ، یہ رسول کریم علیہ السلام دے بارے پھر اگے دس دے کہ 4 بیٹیاں پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم دی پیدا ہوئیاں، قال فی مجمع البحران کانت خدیجہ اذ تزوج رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنت 40 سنہ و اشہر، رسول کریم علیہ السلام نے حضرت خدیجہ نہ شادی کی تھی، اس ویلے انہاں دی عمر 40 سال اور 6 مہینے، وکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم بنا 21 سنہ، حضور دی 21 سال، پھر کیونکہ اس وقت تاریخ کوئی نہیں سی لکھی جاندی، کوئی 5 آندا کوئی کی کوئی گھٹ کوئی ود، یہ ایسا دینی مسئلہ نہیں۔ وَوَلَدَتْ لَهُ 4 بنات كُلُّهُنَّ أَدْرَكْنَ الْإِسْلَامَ وَهَاجَرْنَا، 4 بیٹیاں حضرت خدیجہ تو رسول اللہ دیاں پیدا ہوئی، وَلَدَتْ لَهُ حضور دیاں جنیاں 4 بچیاں، ساریاں نے اسلام کا زمانہ پایا، سب نے ہجرت کی تھی، وَهُنَّ زینب و فاطمہ و رقیہ و کلثوم، انتہا اگے پھر رشتے اور شادیاں کا بیان کیتا، آخر ختم کیتا کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دا وَيُمْكِنُ اسْتِفَادَةُ مَنْزِلَتِهَا وَفَضْلِهَا وَجَلَالَتِهَا وَرُودُ ذِكْرِهَا فِي دُعَاءِ شَهْرِ رمضان بقول الاسلام، آندا جے تو شان معلوم کرنی بے کلثوم کس درجے دی مالک ہے تے جڑی ساڈیاں کتاباں شیعیاں دیاں رمضان شریف دی راتاں دی دعاواں ہوندیاں انہاں دے مرتبے دا دی شان دا دی قدر دا تینوں پتہ لگدا کہ اللہ دے رسول علیہ السلام نے اور امام نے سکھایا اللہم صلی علی کلثوم بنت نبیک، درود پڑھایا کہ اللہ درود بھیج کلثوم تے جڑی تیرے نبی دی بیٹی سی، اے میں 73 اور 74 صفحے پڑھے۔ اگے پھر رسول کریم علیہ السلام دی دوسری بچی حضرت رقیہ انہاں دا بیان بھی کیتا، رقیہ دا بیان جڑا یہ صفحہ ہے اللہ اکبر، زینب دا بیان کیتا ہے انہوں نے 79 صفحے، اور اتنے جڑے لوگوں نے انہوں کو لچ تڑیا، لچ تڑنا کہنا چاہیے کہ ایک شخص علی بن احمد بن موسیٰ ابو القاسم الکوفی، یہ 300-400 سال پیدا ہوا، جنہوں آپ لکھا کہ کذاب فاسد المذہب، بے ایمان جھوٹا، وہ شوشہ چھڑ کے گیا کہ نہیں حضور دی ایک کو بیٹا، وہ دا لکھدا بھی انہیں جدوں کتاب لکھی الاستغاثہ فی بضع ثلاثہ، اے 79 صفحے تو پڑھ اپنے ہیلے بہانے جداں دے ہن بھی کردے، نبی پاک دی کافراں بچیاں کتنے دے سکتے تھے، ابو العاص نو عثمان نو، وہ تو اسے مسلمان، وہ سارا دا رد کر کے میں ان سارا پڑھا تو خطبہ ختم ہو جائے 79، یہ فوٹو سٹیٹ کراؤنا، ایک گل جھوٹھی بے ایمانو، نبی پاک نے کونوں دین بناونا سی، جب تک حلال حرام نہیں سی اترے سارے رشتے چل رہے تھے، صحابہ دے کری کافر عورتاں سی، کافراں دے کری مسلمان عورتاں سی، رسول اللہ کونوں حلال حرام بنا خود جواب دیتے ہیں، اور پھر آخر جانا کہ جو اس نے وہ ایناتا بنفسہ الا انہ لم یات بما یونین تکلف نظر و ثبوت، کہ بڑا اپنے آپ نے اوکھا کیتا ابو القاسم نے جھوٹے سچے بانے، مگر رائی برابر بھی وہ کوئی فائدے والی گل نہیں لکھ سکیا، وانو کبیت العنکبوت، اور وہ ساریاں گلاں مکڑی دے جالے دی طرح بےہودہ، 4 بیٹیاں حضور دیاں، اما اولا فلانه يشبه الاجتهاد في كبار النصوص من الفريقان عن النبي صلی اللہ علیہ وسلم
लाना इम्मत नाल सलाम आंदा जो दोवां फरीकां दीयां किताबां शिया और सुन्नियां दी रसूल करीम अलैहिस्सलाम दीयां हदीसां साडे इमाम जिहड़े 12 उन्हां दे फतवे वो जो दसन डे भी 4 बेटियां रखे थे निकाह वो मुकाबले अपना ही इतिहाद करते कोलों गवेड़ लाते ब्याह नहीं हो सकता ने रद्द किया। एडा जरूरी टुकड़ा भी इनू हर बंदा नोट करके अपने को रखे कि एक शिया आलम ने रावियां से बहस की उन्हें किवें जूत मारे मूँह से तुहाडे पल्ले कोई गल भी हैगी क्यों इनकार करते जे। दोवां फरीकां दीयां किताबां भरियां हुई हमादा करो साकत बिला शुबा आखिर कहता जो कुछ उस अबुल कासिम शरारती ने किया सब रद्दी है और जरा भी शक नहीं को सारिया गलों दर गलत है कुछ नहीं उन्होंने ये जिक्र हजरत ज़ैनब का अगे 88 सफ़े से फिर हजरत रुकैया का भी है हजरत फातिमा रज़ी अल्लाह का सारा ब्याह 4 बेटियां। यह हवाला मैं कल पढ़ता पहला इस गल में सिरे लाया जाए कोई इनकार ना करे 4 बेटियां ना एक शिया का मसला ना सुनिया का सिर्फ शरारतियां नहीं करना बेरमर बेवकूफ लोग यही गल्लां करते। 4 बच्चियां रसूल करीम अलैहिस्सलाम दी सारियां तो वड्डी ज़ैनब है दूसरी रुकैया तीसरी फातिमा चौथी उम्मे कुलसूम है। यह तरतीब ठीक है अगे पीछे भी लोगों ने लिखा नहीं हक जो है वही